اصحاب رسول تو او شخصیات نے کہ جنہاں دے نال اللہ دے رسول نے محبت کیتی ہے، جنہاں دے نال خود اللہ رب العالمین محبت کردے نے، آسمان دے فرشتے اور آسمانی مخلوق انہاں دے نال محبت کر دیے۔ اللہ رب العالمین نے قرآن پاک اندر اس بات دا اعلان فرمایا۔ اللہ فرماندے نے اے میرے محبوب پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم اعلان نبوت فرما دیو، ان الذین قالوا ربنا اللہ ثم استقاموا تتنزل علیہم الملائکہ اللہ تخافوا ولا تحزنوا وابشروا بالجنة التي كنتم توعدون۔ اللہ فرماندے نے بے شک او لوگ جنہ آکھیا ساڈا رب اللہ اے، ان الذین قالوا ربنا اللہ ثم استقاموا، ساڈا رب اللہ اے ثم استقاموا، پھر ادھے تے استقامت اختیار کیتی ہے، مخالفت کرن والیاں مخالفتاں کیتیاں، دشمنی کرن والیاں نے دشمنیاں کیتیاں، ظلم کرن والیاں نے ظلم کیتے، لیکن کوئی بھی ظلم انہاں دے صبر اور استقامت نو متزلزل نہیں کر سکیا۔ اللہ دا قرآن کہہ رہا ہے تتنزل علیہم الملائکہ، اے ایسے خوش نصیب لوگ نے جنہاں تے آسمان دے فرشتے اتر دے نے، تتنزل علیہم الملائکہ اللہ تخافوا ولا تحزنوا، اور اے فرشتے آندے نے پریشان نہیں ہونا، خوف زدہ نہیں ہونا، غم زدہ نہیں ہونا، اللہ تخافوا ولا تحزنوا وابشروا بالجنة التي كنتم توعدون۔ تواڈے واسطے اس جنت دیاں بشارتاں نے جس جنت دا تسی وعدہ دیتے گئے ہو، خالدین فیہا، تسی یہ دے اندر ہمیشہ ہمیشہ رہو گے، وَلَكُمْ فِيهَا مَا تَشْتَهِي أَنفُسُكُمْ وَلَكُمْ فِيهَا مَا تَدَّعُونَ نُزُلًا مِّن غَفُورٍ رَّحِيمٍ۔ اللہ فرماندے نے اس جنت دے اندر ہر او چیز ملے گی جدی تسی خواہش کرو گے، وَلَكُمْ فِيهَا مَا تَشْتَهِي أَنفُسُكُمْ وَلَكُمْ فِيهَا مَا تَدَّعُونَ نُزُلًا مِّن غَفُورٍ رَّحِيمٍ۔ اللہ فرماندے نے اے سونے رب دیاں مہمانیاں نے، اللہ اپنے مہماناں دی مہمان نوازیاں کرن گے۔ آؤ نا میرے محترم بھائیو، اللہ دے قرآن دا دوسرا مقام سننا۔ اللہ فرماندے نے ہو والذی یصلی علیکم وملائکتہ لیخرجکم من الظلمات الی النور وَكَانَ بِالْمُؤْمِنِينَ رَحِيمًا۔ اللہ فرماندے نے اللہ او ذات ہے جو اپنے مومن بندیاں
تے رحمت دا نزول فرماندا ہے هو الذی یصلی علیکم وملائکتہ، اور اللہ دے فرشتے بھی اللہ دے مومن بندے اصحاب محمد واسطے رحمت دیاں دعاواں کردے نے، کیونکہ قرآن دے اول مخاطبین کون سی؟ اصحاب رسول. هو الذی یصلی علیکم وملائکتہ لیخرجکم من الظلمات الی النور وکان بالمؤمنین رحیما. حضرات غور کیجئے، آسمان دے فرشتے بھی نبی علیہ السلام دے اصحاب دے نال محبتاں کردے نے. ویکھو نا سیدنا اسید بن حضیر رضی اللہ تعالی عنہ میرے نبی دے جلیل القدر صحابی نے ایک رات اپنے گھر دے اندر سورہ بقرہ دی تلاوت پہ کردے نے تے قریبی انہاں دا گھوڑا بنے آئے اور گھوڑے دے قریبی حضرت اسید بن حضیر دا بیٹا یحییٰ آرام کر رہے آئے. حضرت اسید بن حضیر رضی اللہ تعالی عنہ سورہ بقرہ دی تلاوت کر دینے تے تھوڑی دیر بعد گھوڑے نے بدکنا شروع کر دیتا ہے تے حضرت اسید بن حضیر نے تلاوت روک دیتی اور اردا گرد ویکھیا کہ گھوڑا کیوں بدک رہے آئے تے جس وقت تلاوت روک دینے گھوڑے نے بھی بدکنا بند کر دیتا. اللہ اکبر. حضرت اسید بن حضیر رضی اللہ تعالی عنہ نے چار چوفیرے دیکھیا، تسلی کی تھی اور پھر تلاوت جاری فرما دیتی. جدوں پھر تلاوت شروع کی تھی گھوڑا پھر بدکنا شروع کر دیندا ہے. حضرت اسید بن حضیر رضی اللہ تعالی عنہ نے تلاوت روک دیتی اور اپنے بیٹے یحییٰ نو گھوڑے دے قریب جو لیٹیا سی اس نو اٹھا کے دور کرن واسطے اٹھے نا تے ویکھ دے کی نے آسمان دی طرف ایک سائبان دی طرح کوئی چیز جا رہی ہے اور او دے اندر اس طرح روشنی لائٹ ہے جس طرح بجلی دے کمکمے جل رہے ہوندے نے. اللہ اکبر کبیرہ. صبح فجر دی نماز دے وقت حضرت اسید بن حضیر رضی اللہ تعالی عنہ نے اے سارا ماجرا پاک پیغمبر نو بیان فرمایا. آقا فرماتے نے اے اسید اے کوئی سائبان نہیں سی، اے کوئی روشنیاں نہیں سی، بلکہ اے تے اللہ دی رحمت دے فرشتے سی جڑے تیرا قرآن سنن واسطے آسمان تو اترے سی. اے اسید اللہ دی قسم ہے اگر تو اسی طرح تلاوت نو جاری رکھ دا صبح ہو جاندی لوگ اپنی اکھاں دے نال اونا فرشتیاں نو دیکھ لیندے. اللہ اکبر کبیرہ. اور میرے ویرو تے دوستو میں دسنا اے چاہنا نبی دے اصحاب تے او نے جنہاں نال آسمان دے فرشتے بھی محبتاں کر دے نے او قرآن پڑھ دے نے اے آسمان تو گروہاں دے گروہ قرآن سنن واسطے اتر آندے نے. او والذی یصلی علیکم وملائکتہ لیخرجکم من الظلمات الی النور وکان بالمؤمنین رحیما. اللہ اصحاب محمد تے رحمتاں فرما دینے صلی اللہ علیہ وسلم اور اللہ تے فرشتے انہاں واسطے رحمت دیاں دعاواں کر دینے. اور میرے ویرو دنیا تے ہی نہیں اللہ دی قسم ہے میرے نبی دے اصحاب دا چرچا تے آسماناں تے بھی ہوندا ہے. ویکھو نا نبی علیہ السلام بیان کر دینے کہ میں دیکھیا جنت دے اندر میں ویکھیا
دیکھیا اور ابو طلحہ انصاری رضی اللہ تعالی عنہ دی بیوی رومیسا نو دیکھیا اور آقا فرماندے نے میں جنت دے اندر ایک خوبصورت محل دیکھیا. دوسری روایت دے اندر آقا فرماندے نے میں ویکھیا ایک عورت جنت دے اندر وضو کر رہی ہے اور او مکان او محل بڑا خوبصورت ہے. میں فرشتیاں تو پوچھیا اے فرشتیو اے جبریل اے محل کے دائے تے مینوں دسیا گیا سونیا اے تواڈے یار عمر دا محل ہے اور اے عمر دی جنت والی حور ہے. اللہ اکبر کبیرہ. اور میرے محترم بھائیو نبی علیہ الصلوۃ والسلام اس موقع تے فرماندے نے آقا فرماندے نے کہ جنت دے اندر میں محسوس کیتا جویں میرے تو آگے آگے کوئی چل رہا ہے. میں پوچھیا اے جبریل اے کدے چلنے دی آواز آ رہی ہے تے جبریل آندے نے سونیا اے تواڈا غلام بلال چلدا زمین تے وے اللہ نے پیراں دی آہٹ نو جنت دے اندر پہنچا دیتا ہے. اے میرے نبی دے اصحاب نے جنہاں دے چرچے دنیا تے ہی نہیں بلکہ آسماناں تے بھی ہوندے نے اور جنہاں دی عظمت اے وے کہ چل دے زمین تے نے اللہ جنت دے اندر انہاں دے پاؤں دی آہٹ نو پہنچا دیندے نے. او والذی یصلی علیکم وملائکتہ لیخرجکم من الظلمات الی النور وَقَانَ بِالْمُؤْمِنِينَ رَحِيمًا. نبی علیہ الصلوۃ والسلام اپنے گھر دے اندر تشریف فرمانے دروازے تے دستک ہوئی. حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ نے اندر آنے دیاں اجازتاں منگیاں. پاک پیغمبر نے اجازتاں دے دتیاں. نبی علیہ السلام لیٹے نے آپ دی پنڈلی مبارک تو کپڑا ہٹے آئے. حضرات غور کرنا نبی علیہ السلام لیٹے رہے حضرت ابو بکر آ گئے. تھوڑی دیر بعد پھر دروازے تے دستک ہوندی ہے. حضرت عمر اندر آنے دیاں اجازتاں منگ دے نے. پاک پیغمبر نے اجازت دے دیتی. حضرت عمر بھی آ گئے. اسی طرح نبی علیہ السلام لیٹے رہے. حضرات تھوڑی دیر گزری ہے دروازے تے دستک ہوئی. سیدنا عثمان نے اندر آنے دیاں اجازتاں منگیاں. پاک پیغمبر علیہ السلام اٹھ کے بیٹھ گئے اپنے کپڑے درست فرما لے اور پھر حضرت عثمان نو آنے دیاں اجازتاں دتیاں. سیدہ امی عائشہ رضی اللہ تعالی عنہ بیان کر دیاں نے کہ میرے نبی دے تینوں اصحاب جدوں اٹھ کے چلے گئے میں اللہ دے نبی تو پوچھنی اے اللہ دے پاک پیغمبر جی ابو بکر آئے تسی اسی طرح بے تکلفی دے نال لیٹے رہے. عمر آئے ایویں ہی بے تکلفی دے نال لیٹے رہے. لیکن جدوں عثمان آئے تسی اٹھ کے اپنے کپڑے درست فرمائے اور پھر انہاں نو آنے دیاں اجازتاں دتیاں. ماجرا کیا ہے معاملہ کیا ہے؟ نبی علیہ السلام فرماندے نے الا استحیی من رجل تستحیی منہ الملائکہ. اے عائشہ میں اس بندے تو حیا کیوں نہ کراں جدے تو حیا تے آسمان دے فرشتے بھی کر دے نے. اور جنہاں دا حیا آسمان دے فرشتے کر دے نے. جنہاں دے چرچے آسمان تے نے. جنہاں دے چرچے اللہ دی جنت دے اندر نے. اور یارو آج اسی اصحاب محمد دا چرچا کیوں نہ کریے. هو الذی یصلی علیکم وملائکتہ لیخرجکم من الظلمات الی النور وکان بالمؤمنین رحیما. نبی
نبی علیہ الصلوۃ والسلام دی زوجہ محترمہ مومنہ دی ماں سیدہ خدیجہ رضی اللہ تعالی عنہا. حضرات غور کیجئے, سیدہ خدیجہ او عورت ہے جنہاں اپنا سب کچھ میرے نبی واسطے قربان کر دیتا. وہ سیدہ خدیجہ صرف اسلام دی محسنہ نہیں بلکہ اوتے نبی علیہ الصلوۃ والسلام دی بھی محسنہ نے. اسے واسطے تے جدوں بھی کوئی خوشی دا موقع ہوندا نبی علیہ الصلوۃ والسلام گھر دے اندر کوئی اچھا پکوان اچھا کھانا تیار کر دے. آپ فرماندے کہ اے دے چوں کچھ کھانا خدیجہ دی فلاں سہیلی دے گھر بھی بھیج دیو. ایک دن اماں جی عائشہ رضی اللہ تعالی عنہا فرماندیاں نے اے اللہ دے محبوب پیغمبر جی خدیجہ بھی تے عام عورتاں دی طرح ایک عورت سی, کی وجہ ہے تسی ہر موقع تے خدیجہ دا تذکرہ کر دے ہو. نبی علیہ السلام فرماندے نے عائشہ خدیجہ خدیجہ ہی سی. جس وقت لوگاں میرا ساتھ چھوڑ دیتا خدیجہ نے میرا ساتھ دیتا. لوگاں میری تکذیب کی تھی خدیجہ نے میری تصدیق کی تھی. لوگاں نے میرے نال سوشل بائیکاٹ کر دیتا خدیجہ نے اپنا سارا مال میرے تے قربان کر دیتا. سیدہ خدیجہ رضی اللہ تعالی عنہا او شخصیت نے نبی علیہ الصلوۃ والسلام فرماندے نے عائشہ خدیجہ خدیجہ ہی سی. اللہ اکبر کبیرہ. اسے واسطے نبی علیہ الصلوۃ والسلام جس وقت بھی کوئی موقع ہوندا خدیجہ دی یاد آ جاندی میرے نبی دیاں اکھاں پر آندیاں سی. سیدہ خدیجہ رضی اللہ تعالی عنہا ایک دن نبی علیہ الصلوۃ والسلام واسطے برتن دے اندر کوئی کھانے والی چیز یا پینے والی چیز لے کے آ رہیاں نے تے اے چل دیاں آ رہیاں نے. آسمان تو جبرائیل امین اتر آندے نے اور آندے نے اے اللہ دے محبوب پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم جی خدیجہ آ رہی ہے اور خدیجہ نو اللہ نے سلام بھیجے آئے. تسی خدیجہ تے اللہ دی طرفوں سلام پڑھ دے ہو تے میری طرفوں بھی خدیجہ نو سلام کہہ دے آجے. اے اللہ رب العالمین جنہاں واسطے سلام دا نزول فرما رہے نے, جنہاں واسطے فرشتے آ رہے نے, جنہاں واسطے وحی دا نزول ہو رہے آئے. اللہ اکبر کبیرہ. اماں جی آئے خدیجہ رضی اللہ تعالی عنہا تشریف لے آئیاں. نبی علیہ الصلوۃ والسلام نے اللہ دی طرفوں اور جبرائیل امین دی طرفوں سلام کیا. اللہ اکبر کبیرہ. اور کیوں نہ رب دا قرآن کہہ رہے آئے هو الذی یصلی علیکم وملائکتہ لیخرجکم من الظلمات الی النور وکان بالمؤمنین رحیما. نبی علیہ الصلوۃ والسلام دے اصحاب تے او نے جنہاں نال محبت زمین والے ہی نہیں کردے بلکہ آسمان دے فرشتے بھی انہاں نال محبتاں کردے نے. حضرات غور کیجئے نبی علیہ الصلوۃ والسلام دی زوجہ محترمہ سیدہ امی عائشہ رضی اللہ تعالی عنہا مومنہ دی ماں و سیدہ امی عائشہ رضی اللہ تعالی عنہا جنہ دے بارے پاک پیغمبر علیہ الصلوۃ والسلام دی اے حدیث پاک سننا ایمان تازہ ہو جائے گا. آقا فرماندے نے کہ جس وقت میرا اجے عائشہ نال نکاح نہیں سی ہویا جبرائیل امین عائشہ دی کئی دفعہ تصویر ریشمی کپڑے دے اندر لپیٹ کے میرے کو لے کے آئے اور مینوں آندے نے اے اللہ دے محبوب پیغمبر جی ہذہ زوجتک فی الدنیا والآخرہ. اے میرے محبوب پیغمبر اے تہاڈی دنیا دے اندر بھی بیوی ہوئے گی اور اللہ دی جنت دے اندر بھی تہاڈی بیوی ہوئے گی.
او اما عائشہ جدی پاک دامنی دے اندر اللہ رب العالمین نے 18 آیات دا نزول فرمایا ہے، اور جنہ دی پاک دامنی واسطے اللہ دا قرآن گواہیاں دیندا ہے، جنہ دی پاک دامنی واسطے اللہ دے رسول صلی اللہ علیہ وسلم دے اصحاب گواہیاں دیندے نے۔ حضرت عمر رضی اللہ تعالی عنہ نے فرمایا سی سونے اے دسو عائشہ نال نکاح اپنی مرضی نال کیتا ہے یا رب سونے دی مرضی نال کیتا ہے؟ آقا فرماندے نے اللہ دی مرضی نال کیتا ہے۔ تو حضرت عمر رضی اللہ تعالی عنہ نے فرمایا سی اے اللہ دے محبوب پیغمبر، اگر اللہ سونے دی مرضی دے نال نکاح کیتا ہے تے پھر یاد رکھو اللہ اپنے نبی دے پاک بستر تے کسے ناپاک عورت نو لٹا سکدا نہیں ہے۔ میرے محترم بھائیو، اما جی عائشہ رضی اللہ تعالی عنہا او عظیم عورت نے جو قرآن دی حافظہ، حدیث دی حافظہ اور بڑے بڑے کبار صحابہ اکرام، اما جی عائشہ رضی اللہ تعالی عنہا تو رہنمائی لیا کرتے سی، جو نبی علیہ الصلوۃ والسلام دے سفر اور حضر نو دیکھ کے اگے بیان کرن والیاں نے۔ میرے محترم بھائیو، اما جی عائشہ رضی اللہ تعالی عنہا ایک دن ایک صحابی کہن لگا اے اللہ دے محبوب پیغمبر جی اے دسو تانوں سب نالوں زیادہ محبت کدے نال ہے؟ نبی علیہ السلام نے فرمایا مینوں سب نالوں زیادہ محبت عائشہ دے نال ہے رضی اللہ تعالی عنہا۔ صحابی آندا اے اللہ دے نبی جی میں مرداں چوں پوچھ رہا کہ سب نالوں زیادہ محبت کدے نال ہے؟ تو آقا فرماندے نے عائشہ دے باپ ابو بکر دے نال مرداں چوں مینوں سب نالوں زیادہ محبت ہے۔ اللہ اکبر کبیرہ۔ اما جی عائشہ رضی اللہ تعالی عنہا تشریف فرمانے، جبرائیل امین آندے نے سونیا میرا سلام اما جی عائشہ نو کہہ دیو۔ حضرت نبی علیہ الصلوۃ والسلام اما جی عائشہ رضی اللہ تعالی عنہا نو مخاطب کر کے آندے نے یا عائشو ہذا جبریل یقرئو کی سلام، اے میری عائش اے جبریل جڑا تیرے تے سلام بھیج رہا ہے، جڑا تینوں سلام کہہ رہا ہے۔ اما جی فرماندیاں نے وعلیکا وعلیہ السلام ورحمت اللہ وبرکاتہ، سونیا تواڈے تے بھی اور جبریل تے بھی اللہ دیاں سلامتیاں ہون، اللہ دی طرفوں رحمت و برکات دا نزول ہوئے۔ اللہ اکبر کبیرہ۔ اے نبی دے اصحاب والذی یصلی علیکم وملائکتہ لیخرجکم من الظلمات الی النور وکان بالمؤمنین رحیما۔ اصحاب نبی دے پیارے نے جنہ تن من دین تو وارے نے، اصحاب نبی دے پیارے نے جنہ تن من دین تو وارے نے۔ کی شان دساں امی عائشہ دا، کی شان دساں امی عائشہ دا، جدی شان وچ قرآن آیا، جدے در اقدس تے جبریل وی کرن سلام آیا۔ اے کی شان دساں امی عائشہ دا، جدی شان وچ قرآن آیا، جدے در اقدس تے چل چل کے جبریل وی کرن سلام آیا۔ او تے بیٹی پاک صدیق دیے، او تے بیٹی
بیٹی پاک صدیق دیے او دے شوہر نبی سہارے نے اصحاب نبی دے پیارے نے جنہ تن من دین تو وارے نے اصحاب نبی دے پیارے نے اے کی شان دساں بلال سہارے دا کی شان بلال سہارے دا کی شان بلال سہارے دا اتے پتھر تے تھلے انگارے نے اصحاب نبی دے پیارے نے جنہ تن من دین تو وارے نے او والذی یصلی علیکم وملائکتہ لیخرجکم من الظلمات إلى النور وكان بالمؤمنين رحيما نبی دے اصحاب او نے جڑے چلتے زمین تے نے اللہ پیراں دی آہٹ نو جنت دے اندر پہنچا دیندا ہے اور جنہ دے نال اللہ دے رسول نے محبت کیتی ہے محبت دا انداز دیکھو سیدنا عثمان نو برا کہن والے دا میرے نبی نے جنازہ نہیں پڑھایا فرمایا اے میرے یار عثمان نو برا کہندا سی انہاں تے تنقید کردا سی نبی علیہ الصلوۃ والسلام نے جنازہ پڑھانے تو انکار کر دیتا اور جنہ دے نال آسمان دے فرشتے محبت کردے نے خود اللہ رب العالمین جنہ نال محبت کردا ہے اے ویکھو نا نبی علیہ الصلوۃ والسلام دے پیارے صحابی حضرت جابر بن عبداللہ رضی اللہ تعالی عنہ بیان کردے نے کہ میرے باپ عبداللہ نے رضی اللہ تعالی عنہ نے غزوہ احد دے موقع تے منو بلایا اور منو کہن لگے اے جابر اگر منو اس گل دا اندیشہ نہ ہوندا کہ پیچھے میریاں بیٹیاں نے تو اے جابر میں تینوں بھی اپنے نال جہاد دے اندر لے جاندا اور میری اے خواہش ہوندی کہ اسی دونوں اللہ دی راہ دے اندر لڑدے لڑدے شہید ہو جاندے لیکن میریاں بیٹیاں نے اور ایک کوئی بیٹا جابر ہے اپنے بیٹے نو وصیت کر دینے کہ میرے بعد اپنی بہنہ میریاں بیٹیاں دا خیال رکھنا اور حضرت عبداللہ رضی اللہ تعالی عنہ میدان احد دے اندر کئی ایک کافرانو جہنم واصل کر کے بالآخر اللہ دی راہ دے اندر شہید ہو گئے جس وقت حضرت جابر رضی اللہ تعالی عنہ بیان کر دینے کہ میرے باپ دی لاش نو لے آیا گیا اونا دی لاش دا بھی موسلا کیتا گیا سی میری پھپھو اپنے بھائی دی لاش نو دیکھ کے رون لگ پئی نبی علیہ السلام نے فرمایا کہ نہ روو اس واسطے کہ اللہ دے فرشتے ادھے تے سایہ ادھے تے اپنے پران دے نال سایہ کیتے ہوئے نے اللہ اکبر کبیرہ اور نبی علیہ السلام نے حضرت جابر نو فرمایا اے جابر پتہ ہے اللہ رب العالمین نے تیرے باپ عبداللہ نو کی کیا حضرت جابر فرماندے نے اللہ اور اللہ دا رسول بہتر جانتا ہے کہ اللہ نے میرے باپ نو کیا کیا ہے نبی علیہ السلام فرماندے نے اللہ نے تیرے باپ عبداللہ دے نال کلام کیتا باقی سب دے نال اللہ جدوں گفتگو کر دینے پھر پردیاں دے پچھوں کر دینے اور تیرے باپ دے نال اللہ نے روبرو ہو کے کلام کیتا ہے اور اللہ رب العالمین نے فرمایا اے عبداللہ خواہش کر میں تینوں وہ چیز عنایت کر دیا تیرے باپ عبداللہ نے کیا کہ میری خواہش اے ہے منو دوبارہ زمین تے پیج دیتا جائے اللہ میں تیری راہ دے اندر لڑدا لڑدا پھر شہید ہو جاؤں نبی علیہ السلام فرماندے نے اللہ رب العالمین نے پھر تیرے باپ عبداللہ نو کیا کہ اے عبداللہ اے اسی فیصلہ کر چکے ہیں جیڑا ایک دفعہ آ گیا وہ دوبارہ دنیا تے جا سکدا نہیں ہے
تیرے باپ عبداللہ نے کیا، پھر میرے حالات دی آگاہی میرے پچھلے انو دے دیتی جائے، تو اللہ رب العالمین نے قرآن پاک نازل فرما دیتا جدے اندر اللہ رب العالمین نے فرمایا کہ تسی شہداء نو مردہ نہ کہو بلکہ او تو زندہ نے، اور اپنے رب دے ہاں انہاں نو رزق دیتا جا رہا ہے۔ اللہ اکبر کبیرہ۔ میرے محترم بھائیو، اللہ رب العالمین نے کتنی محبت کی تھی کہ خود اللہ رب العالمین روبرو ہو کے عبداللہ بن حرام دے نال گفتگو کر رہے ہیں، جنہاں تے اللہ دے فرشتے اپنے پراں دے نال سایہ کر رہے ہیں، اور جنہاں نو اللہ رب العالمین مخاطب کر کے فرماندے نے خواہش کرو جو منگو گے عطا کیتا جائے گا۔ اے ہے کہ اللہ رب العالمین اصحاب رسول دے نال محبتاں کر دے نے۔ هو الذی یصلی علیکم وملائکتہ لیخرجکم من الظلمات الی النور وَكَانَ بِالْمُؤْمِنِينَ رَحِيمًا۔ نبی علیہ الصلوۃ والسلام ایک جنازے دے اندر تشریف لے جا رہے نے۔ آقا علیہ الصلوۃ والسلام نو نبی دے یاراں نے سواری پیش کی تھی۔ اللہ دے نبی جی تسی سواری تے سوار ہو جاؤ۔ نبی علیہ الصلوۃ والسلام نے سواری تے سوار ہونے تو انکار کر دیتا۔ میرے پاک پیغمبر جنازے دے اندر شامل ہوئے، تدفین دے اندر شامل ہوئے، فارغ ہوئے تو آپ علیہ الصلوۃ والسلام نو پھر سواری پیش کیتی گئی۔ نبی علیہ الصلوۃ والسلام پھر سواری تے سوار ہو جاندے نے تو نبی دا ایک یار پوچھدا ہے، اے اللہ دے محبوب پیغمبر جی پہلوں بھی سواری پیش کیتی گئی لیکن تسی سواری تے سوار ہونے تو انکار کر دیتا، ہن سواری پیش کیتی گئی تسی سواری نو قبول فرما لیا۔ اللہ دے نبی جی معاملہ کیا ہے؟ آقا فرماندے نے کہ اے میرے ساتھیو، اے میرا یار جو فوت ہویا ہے، اے دے جنازے دے اندر آسمان تو فرشتے بھی اترے سی، آسمان تو فرشتے بھی آئے سی، اور میں اس گل نو پسند نہیں کیتا کہ فرشتے پیدل چل رہے ہون اور میں اللہ دا نبی سواری تے سوار ہو جاواں۔ اور جنہاں دے جنازیاں دے اندر آسمان تو فرشتے اتر دینے، انہاں دی عظمت دے کے آ کہنے اللہ اکبر کبیرہ۔ اور منو یاد آیا نبی علیہ الصلوۃ والسلام ایک جنازے دے اندر شامل نے، پاک پیغمبر اپنے پنجیاں تے چل رہے نے، پورا پیر زمین تے نہیں لاؤندے۔ نبی علیہ الصلوۃ والسلام دے پیارے صحابی حضرت حنظلہ رضی اللہ تعالی عنہ اے جس وقت شہید ہوندے نے، انہاں نو فرشتے غسل دے رہے نے، فرشتے غسل دے رہے نے۔ نبی علیہ الصلوۃ والسلام نے صحابہ نو بیان فرمایا کہ اے میرے صحابہ، حنظلہ بن ابی عامر نو آسمان تو فرشتے اترے نے جو اس نو غسل دے رہے نے۔ نبی علیہ الصلوۃ والسلام نے حنظلہ دی بیوی تو پوچھیا کہ معاملہ کیا ہے؟ دسیا گیا اللہ دے نبی جی تواڈے قاصد نے جدوں اعلان کیتا کہ اللہ دے نبی دا حکم ہے جہاد واسطے نکلو، حنظلہ تے غسل واجب سی لیکن انہاں غسل نہیں کیتا کہ کتے تاخیر نہ ہو جائے، نبی دا حکم منن دے اندر کتے تاخیر نہ ہو جائے۔ اللہ اکبر کبیرہ۔ اور میرے ویرو تے دوستو، اج او لوگ جو نبی علیہ السلام دے اصحاب دے نال محبت دا دعویٰ کر دے نے، انہاں نو آکھو نا نماز دی دعوت دیو، آ ویرا نماز پڑھ لا، آندا ہے جی پڑھ لیں گے تسی پڑھے آؤ، میرے کپڑے ٹھیک نہیں، یا کوئی اور عذر بہانہ بیان کر دیں گے۔ کسے نو آکھو یار نبی دی سنت پاک پیغمبر علیہ الصلوۃ والسلام دا چہرہ جس چیز نہ خوبصورت لگدا سی
او داڑھی ہے تو بھی داڑھی رکھ لے آندا ہے جی سوچنا وا اے دے بارے بھی غور و فکر کرنا مشورہ کرنا اگر کسے نو آکھو جناب اپنے کپڑے نو اپنے ٹخنے تو اوپر کر لے آندا ہے جناب سوچنا وا اے دے بارے بھی غور و فکر کرنا اور یارو نبی دے اصحاب دی طرف دیکھو غسل واجب ہے نبی دا حکم ملیا اللہ دی قسم ہے غسل بھی نہیں کیتا اوویں میدان جہاد دے اندر نکل گئے کہ کتے غسل کر دیاں میرے نبی دے حکم عدولی نہ ہو جائے حکم منن دے اندر تاخیر نہ ہو جائے اور پھر اللہ نے بھی کمال رحمت فرمائیے حالاں شہید نو غسل نہیں دیتا جاندا لیکن اللہ نے آسمان تو فرشتے اتارے نے جو سیدنا حنظلہ بن ابی عامر نو اپنے ہتھاں دے نال غسل دے رہے نے هو الذی یصلی علیکم وملائکتہ لیخرجکم من الظلمات الی النور وکان بالمؤمنین رحیما نبی علیہ السلام دے پیارے صحابی حضرت سعد بن معاذ رضی اللہ تعالیٰ عنہ جس وقت شہید ہوئے نبی علیہ السلام فرماندے نے بلکہ نبی دے یار خود بیان کر دینے کہ جدونا دی چار پائی نو اٹھا کے میت والی چار پائی نو اٹھا کے قبرستان دی طرف لے جا رہے نے تو اچانک یہ چار پائی ہلکی ہو جاندی ہے اور چار پائی حرکت کرنا شروع کر دیندی ہے نبی علیہ السلام فرماندے نے اے میرے ساتھیو آسمان تو فرشتے اترے سی جو ساتھ دے جنازے نو کندہ دے رہے سی اس واسطے اے چار پائی ہلکی ہو گئی سی اللہ اکبر اس واسطے چار پائی حرکت کر دی سی کہ آسمان تو فرشتے اترے جو ایدی چار پائی نو جنازے نو کندہ دے رہے سی اور نبی علیہ السلام فرماندے نے جس وقت سات دی روح نو آسمان تے لے جایا گیا اللہ دا عرش بھی خوشی دے نال جوم اٹھ دائے اللہ اکبر صحیح حدیث ہے صحیح بخاری دی نبی علیہ السلام نے فرمایا آسمان تے جدوں سعد بن معاذ دی روح نو لے جایا گیا اللہ دا عرش بھی خوشی دے نال جوم اٹھ دائے اور فرمایا کہ 70,000 فرشتے سعد دے جنازے دے اندر شامل ہون واسطے آسمان تو اترے سی اللہ اکبر کبیرہ اس واسطے نبی علیہ السلام جدوں چل دے سی آپ نے اپنے پاؤں مبارک اٹھائے ہوئے سی اپنے پنجیاں تے چل رہے سی فرمایا 70,000 فرشتے ساتھ دے جنازے دے اندر شامل ہون واسطے آسمان تو اترے سی اینے نبی دے اصحاب جنہ دے نال آسمان دے فرشتے بھی محبت کر دینے جنہ دے نال آسمان والا رب بھی محبت کردہ ہے اور جنہ دے نال خود رسول اللہ محبت کر دینے اور جنہ دے نال اہل ایمان محبت کر دینے جیڑا انہاں نال محبت نہیں کردہ وہ اپنے ایمان دی فکر کرے کیونکہ وہ بندہ مومن نہیں ہو سکتا وآخر دعوانا ان الحمدللہ رب العالمین.